زیادہ اس دن نو ویلنٹائن ڈے نو اس قدر وسعت دیتی گئی ہے، بے حیائی گھر گھر ہو گئی۔ اللہ نے فرمایا انج دے لوگاں واسطے لہم عذاب علیم فی دنیا والآخرہ، دردناک قسم دا عذاب دنیا دے اندر تے آخرت دے اندر۔ نال اللہ فرمائے واللہ یعلم وانتم لا تعلمون، اللہ جاندہ ہے تسی نہیں جان دے۔ اللہ نو پتہ ہے ان سارے معاملات دا۔ جی اگے اللہ کریم نے فرمایا ہے، نال ہی فرمایا ولولا فضل اللہ علیکم ورحمتہ وان اللہ رؤوف رحیم۔ اللہ اکبر اللہ، اگر اللہ دا فضل نہ ہوندا تو ہڈے تے یہ گوجیاں بے حیائیاں تو بچنے والے مومنوں، اللہ نے تو تہاڈے واسطے بشارتاں پہلے ہی سنا دیتیاں نے نا۔ جدو قرآن نازل ہویا ہے اللہ نے فرمایا ہے یا ایھا الذین آمنو، اے ایمان والو لا تتبعوا خطوات الشیطان، شیطان دے پیچھے نہ چلو، او دی پیروی نہ کرو، تہانوں تے اتباع کرنے دی جناب، تہانوں اتباع کرنے دی اگر جناب سب تو زیادہ اللہ دی طرف ہدایت رہنمائی ملی ہے او سونے پاک محمد دی اتباع کرو، پیارے نبی دی۔ اللہ نے فرمایا ایمان والو ولولا فضل اللہ علیکم ورحمتہ، فرمایا اگر تواڈے تے اللہ دا فضل تے او دی رحمت نہ ہوندی تسی تے مارے گئے سو، برائیاں دے اندر لبڑ گئے سو، برائیاں دے اندر جناب تسی لوگ داخل ہو چکے سو۔ وَأَنَّ اللَّهَ، اللہ نے تانوں بچایا ہے تے رحمت کیتی ہے، اپنا فضل فرمایا ہے، کیوں اس کر کے وَأَنَّ اللَّهَ رَؤُوفٌ رَحِيمٌ۔ اللہ غفور رحیم ہے، رؤوف بھی ہے، رحیم بھی ہے، مہربان بھی ہے، نرمیاں فرمان والا ہے۔ اللہ فرمایا وَمَن يَتَّبِعْ خُطُوَاتِ الشَّيْطَانِ، جڑا بندہ شیطان دی جناب اتباع کردا ہے، او دے پیچھے چلدا ہے، فَإِنَّهُ يَأْمُرُ بِالْفَحْشَاءِ وَالْمُنکَرِ، فرمایا بے شک وہ بندہ ہے نا بڑی ہوتے شیطان جڑا ہے ہوتے بے حیائی دا حکم دیندا ہے، منکر یعنی بیکار باتاں دا، یعنی فضول باتاں دا حکم دیندا ہے، یعنی منکرات اور فحاشی والیاں، یعنی گندیاں باتاں بے حیائی والیاں۔ اللہ اکبر اللہ، اور فرمایا ایمان والے نال نال تانوں خوشخبریاں سنا رہا ہے اللہ، ولولا فضل اللہ علیکم ورحمتہ ما زکا منکم من احد ابدا، اللہ دا فضل اگر تواڈے تے نہ ہوندا، او دی رحمت تواڈے تے نہ ہوندی، کدی قیامت تک کوئی تانوں پاک نہ کر سکدا۔ اللہ اللہ اکبر اللہ، ابدا من احد ابدا ما زکا منکم، نہ تواڈے وچوں کوئی پاک کر سکدا، من احد کسے ایک نو، ابدا کبھی بھی۔
یعنی کدی کدی بھی ہاں جی نہ تانوں پاک کر سکدا ولکن اللہ یزکی من یشاء لیکن اللہ جنوں چاہتا ہے پاک رکھدا ہے بے حیائی دی پلیدگی تو نجاست گندگی دی پاک